یار جے اگر قرآن پڑھیا ہوئے کن سے قرآن دی تلاوت ڈہانیم دی زیارت ڈہام دیئے خدا دی قسم آج بیماریاں ساڑے وچ اتنی ہیں علاج نہیں تھی دے خیر نیم دی جے اگر کامل ایمان ہوئے ہی قرآن دے وچ شفا مل پم دی حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ وڈی میاں والی چاپ واز بیٹھے کرن واز دا رنگ عروج تے ہوئے اندازہ تکرو جتھا رب دا ولی تقریر بیٹھا کرے دا اسے مجمع ہو سے یا کہنا اسے فرمائنے واز دا رنگ عروج تے ہے مخلوق دا ہنجونی کھڑ جا لیکن ایک نوجوان بی بی ڈٹھی جو ہے پھاو کرتے فرمائنے برکا کھل گیا زلفاں کھل گیا جائیں ویلے آپ ریٹھے فرمائنے وہ ایک کہیں دی دھیے ایک بڑھڑا اٹھی کھڑے سیاں اے میں بدبخت دی دھیے وہ کیا ہے ایکوں میڈا سونا ایکوں مرگی دا دورہ پم دے آپ فرمائنے وظیفہ میں نے سیندہ جے عمل چکی تو ولا ولے نہ مرگی ولا میں کو گلا دے بڑھڑا دے سیاں مہربانی کر میں تا علاج کرا تھک گیا پیسے مگن ایکو خیر نیم دی فرمائنے وہ مہنگا علاج کائی نہیں ایکو آگ سونے محمد دی زیارت کریں دی رہے حضور دی زیارت کریں دی رہے ولا انکنے مرگی دا دورہ کہنا اسے بڑھڑا رومار کھڑ گیا اکے سونا وظیفہ تا ڈاڑھا سونا نسی لیکن سونے محمد دا دیدار کوئی سوکھا تکائی آپ فرمائنے وہ سوکھائی مدنی دا دیدار وہ جیڑا ورقی قرآن دا ایہو چہرے مدینے والے سلطان دا جیڑا قرآن دی زیارت فرمائی امدے ایمیں سمجھ مٹھے محمد دے وڈوہا والے چہرے دے نظر رلئی امدے ایکو قرآن دی زیارت کرے دی رہے قرآن کچھ میں دی رہے ول مرگی دا دورہ ول نام سے روتے آدھے سیاں میری دھی بدبخت اتنا قرآن پڑھی ہوئی کہیں نہیں فرمائنے مجھا نہ تھی وہ بڑھڑا اندے پڑھن کو تلاوت سدیں دل اندے دیکھن کو زیارت سدیں دل اور تلاوت نہ نسیم دی زیارت ڈہم دیئے ایکو قرآن دی زیارت کریں دی رہے مرگی والے تول میں کو گلا دیوے جو یار ایمان نہ لکھا شان ہے قرآن دا یا کہنا لیکن میرے نبی سیندے رنگے ہوئے آج موضوع صرف شان قرآن تے بیان جے کروں وقت مکوے سے لیکن میرا مقصد ہے او جیرے مدنی چار بندے دسن جائیں دے اتے اتنی کرم تھیں دے جو جنت سیکھ دیئے میں آدھا سارے تے کو دساواں فرمائنے پہلا